اچھا سر جی، تہاڈا اک من پسند میرا شعر۔ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے، پوہ نال رلا کے ٹریا۔ سر، ایہہ ذرا سنا کے۔ جی زمان بھائی، اوہ شعر ہے کہ اج رج کے ہاڑ نوں ساڑیا اے۔ واہ واہ۔ پوہ نال رلا کے ٹریاں۔ ہاں، ہاں۔ جینوں نال رلایاں جگ سڑدا ای، اوہ نال رلا کے ٹریاں۔ کیا بات ہے۔ رت جدن جنایا تھک جاون۔ واہ واہ۔ ڈھوہ نال رلا کے ٹریاں۔ کیا بات ہے۔ تینوں قدم دسیسن کتنے، میں کوہ نال رلا کے۔ کیا بات ہے سر جی، کیا۔ اچھا سر جی، ناصر علی تائب صاحب ہوراں دے وچ جتنے وی شاگرد ہن، تہانوں کیہڑا اچھا شاگرد لگدا ہے جی، جیہڑا اچھا ہن لکھ رہیا ہے؟ تائب صاحب دے بڑے نامور شاگرد۔ جی۔ بہت خوبصورت لکھدے ہن۔ ماشاءاللہ۔ جنہاں دے وچ حافظ نعمان سچڑ۔ واہ واہ۔ بہت خوبصورت شاعر ہے، مینوں بڑا پسند ہے۔ انہاں توں علاوہ سرفراز آفتاب صاحب بہت اچھے ہیں۔ ماشاءاللہ۔ جناب یاسر عمران عاطف بہت اچھے ہیں۔ کیا بات ہے۔ مصطفیٰ عاطف۔ کیا بات ہے۔ ساڈی پگ ہے جناب ضیاء حسین جادو صاحب۔ ماشاءاللہ۔ اللہ انہاں صحت دتی رکھے۔ جی۔ شبر خان بلوچ ہو گئے۔ ماشاءاللہ۔ ہور وی جتنے وی دوست ناں لئی جاوے نا، جی، جی۔ انہاں دا ہر شاگرد جیہڑا ہے نا، اوہ اینے سمجھو کہ تائب ہے۔ کیا بات ہے جی۔ کیونکہ جیہڑا تسی اکثر آہدے ہو نا کہ فلانا خوشبو ہے تائب یا فلانا کچھ، میرے حساب نال جتنے وی جیہڑے شاگرد ہوندے نے نا، جی۔ اوہ استاد دی ہی خوشبو ہے۔ بالکل جی، بالکل۔ چاہے نواں ہووے، چاہے اگاں اپنا مقدر ہوندا ہے لکھنا، چنگا لکھنا یا وائرل ہو جاونا یا نہ ہونا ہووے، ہر انسان دا مقدر ہے۔ مقدر ہے، بالکل۔ لیکن ہر شاگرد جیہڑا ہے نا، اوہ استاد ہوراں دا، ہر استاد دی خوشبو ہوندی ہے۔ جی، بالکل۔ تسی ہو نا، زمان بھائی، تے تہاڈے چوں خوشبو جناب 12 لاکھ دے نال اثر۔ جی سر۔ ادیب دا اثر، ٹھیک ہے؟ جی سر۔ اسے طرح ہر شاگرد ہوندا ہے، اوہ استاد دی خوشبو ہوندا ہے۔ کیا بات ہے۔ اچھا سر جی، ایہہ تاں تائب صاحب ہوراں دے شاگرداں دی ہوندی۔ اس توں علاوہ اس ٹائم جتنے وی شعراء کرام ہن، کافی وائرل وی ہن، کچھ ہن، کچھ نہیں، انہاں دے وچوں جیہڑا اچھا لکھاری کیہڑا؟ جیہڑے اس ٹائم حال حاضر جیہڑے اچھے لکھ رہے ہن، اچھے لکھاری۔ دوہڑے دے حوالے نال؟ دوہڑے دے حوالے نال، دوہڑے دے حوالے۔ دوہڑے دے حوالے نال اس ٹائم ماشاءاللہ عروج وی بڑا ہے۔ جی۔ لکھاری بہت اچھے ہن۔ تے انہاں نویں زمانے نوں نویں نویں گل وی دے رہے ہن۔ واہ، واہ، واہ۔ جناب مہر الطاف حسین الطاف پروانہ صاحب۔ کیا بات ہے جی۔ اس توں علاوہ میرے پسندیدہ جیہڑا ہر صنف دے اچھے لکھاری ہن۔ جی، جی۔ جناب شاہد محمود آصف سچانی صاحب۔ کیا بات ہے۔ بہت اچھے لکھاری ہن۔ واہ۔ اس توں علاوہ جناب اپنا مہر غلام جعفر رنجن بچیانہ صاحب ہوری۔ کیا بات ہے۔ بہت اچھے ہن۔ اس توں علاوہ اج اپنا جو رائے محمد خان ناصر۔ جی۔ ایہہ میرے پسندیدہ، ہر بندے دی اپنی سوچ ہوندی، کل نوں کوئی وچ اعتراض نہ دیوے۔ ہاں جی، ہر کسے دی اپنی پسند۔ اپنی پسند ہے تے اپنے اس نال اپنا خیالات دا اظہار کرنا، ہر اک نوں اپنا حق حاصل ہے۔ بالکل۔ ایہہ میرے خیال وچ بہت اچھے شاعر ہن۔ جی، کیا بات ہے۔ بالکل، بالکل، بہت اچھے شاعر۔ انہاں دے کول سکھن وی بڑا کچھ ہے۔ جی، بالکل۔ اچھا سر جی، اک آخری شعر تے اس توں بعد اللہ حافظ۔ اک آخری شعر اپنا اور عوام نوں ذرا حوصلہ افزائی واسطے۔ جی، اک نواں جیہا شعر ہے۔ جی، بسم اللہ جی۔ اک عوامی رنگ ہے۔ جی، جی۔ کہ سانگے ہوندے ہاں سنگت دی نگری وچ، اسی تائیں پاروں بے دام ہیں۔ واہ واہ۔ تیرے شہر نوں جاندا راہ جوں ہیں، تیری لام نوں لگدی لام ہے۔ ہائے ہائے۔ زمان بھائی، تسی اجن سویر ہو ویلے دی، اسی لیکھ دی ڈھلی ہوئی شام۔ شام ہے۔ ساڈے نال نہ مسن ٹریا کر، اسی جا جا تے بدنام۔ بدنام ہے۔ کیا بات ہے۔ دوستو، اگر گفتگو، گپ شپ اچھی لگی ہووے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریسو۔ اللہ حافظ۔